الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون قال النبي صلى الله عليه وسلم إنما الصبر عند الصدمة الأولى لوکاں یار بنائے نے جگ اتے لوکاں یار بنائے نے جگ اتے کوئی جھوٹا تے کوئی سچائے او دکھ سکھ وچ جیڑا کم آوے اوہی دوست تو یار اچھا آئے پر کوئی یار نہیں بن دے بندے نا پر کوئی یار نہیں بندے دے نال مردا پاویں جنہ بھی ہووے پکائے قبر حشر وچ جنے کم آونا اکو یار دوست تو رب سچائے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام آدم مرشد آدم حضرت سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں عزت دلائق پردے میں بیٹھنے والی اسلامی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اول وقت جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے میں دعا کرنا اللہ جتو جتو میرے ویر میرے بزرگ نوجوان ساتھی میری ماما بہنا چل کے آئیاں نے اللہ قدم قدم تے گناہاں نو معاف فرما کے اللہ نیکیاں اندر تبدیل فرمائے حضرات قرآن پاک اندر اللہ تعالیٰ نے ایک بڑا اہم عنوان بیان فرمایا ہے اللہ تعالیٰ نے انسان دی زندگی نو کچھ چیزاں دا مجموعہ بنایا فرمایا کہ اسی دنیا تے جدو پیدا کرنے جتنے دنیا تے انسان آئے نے اسا انہاں دی زندگی دے اندر کچھ مور بنا دیتے نے کچھ چیزاں ایسیاں شامل کر دیتیاں نے جتنے دنیا تے انسان نے انہاں تے کدی خوشی آئے گی تے کدی غم آئے گا اور خوشی اندر بھی اللہ آزمائش کر دینے غم دے اندر بھی اللہ آزمائش کر دینے اللہ تعالیٰ دی ذات بڑی رحیم اور کریم ذات ہے فرمایا دکھ تے سکھ میں بندے دی زندگی دا حصہ بنا کے ویکھنا اے جاننا سکھاں ویلے میرا بندہ کدے در تے جاندہ ہے تے دکھاں ویلے کدے در تے جاندہ ہے چونکہ اگر اے آزمائشاں اور اللہ تعالیٰ آزمائش نہ کر دے تے بندیاں دا کیویں پتہ لگدا کدی اللہ تعالیٰ بیماریاں پا کے آزمان دے نے جس طرح حضرت نبی ایوب علیہ السلام نو 40 سال اللہ نے بیماریاں اندر مبتلا کر کے آزمایا پھر شفاواں دے کے آزمایا
کدی اللہ تعالیٰ دی ازمائش یہ ہوندی ہے کہ اللہ دولت دے کے ازمان دے نے میرا بندہ ادھا نجائز استعمال تے نہیں کردا. کدی اللہ تعالیٰ دولت دے کے واپس لے جا کے ازمان دے نے. اور لوگوں انہا ساریاں گلان دا جڑا مجموعہ ہے کہ دن صدا ایک جیسے نہیں رہے دے. اور اللہ تعالیٰ نے اس عنوان نو قرآن پاک اندر بیان کر کے ساڑھے تک یہ پیغام بچایا ہے کہ کدی بھی سکھا ویلے دولت کول ہووے، عہدہ ہووے، مال ہووے، عزت ہووے، تیرا وقار ہووے، کدی کسی نو حقیر نہ سمجھی، کیونکہ دل ہمیشہ ایک جیسے نہیں رہندے، وقت ایک جیسا نہیں رہندا. اگر جوان اپنی جوانی نو زنا کر دیا، برائی کر دیا، ضائع نہ کریں، صدا جوانی نہیں ہو رہندی، بڑا پا بھی آنا ہے. حضرات یہ دنیا مقافات عمل ہے. فرمایا اللہ تعالیٰ بندے نو اختیار دے کے بھی ازماندہ ہے تے اختیار سارے ختم کر کے بھی ازماندہ ہے. جن عہدے دار مال و دولت والے انسان نے اگر یہ صحیح اپنے عہدے دا استعمال کرن تے کئیاں دا فائدہ ہو سکتا ہے. ایک بندے دی زبان بولن دے نال اگر کسی دا فائدہ ہوئے تو انہوں دینا چاہیے. لیکن عہدہ اور دولت ملن دی وجہ تو کئی ایسے جنہ دی تربیت نہیں او غرور اور تکبر اندر اپنی زندگی دے ایام گزار دینے. بڑی محبت اور شوق نال میں بڑے اختصار دے نال اس خطبہ جمعہ اے روحانی ورکشاپ ہوندی ہے ایک ہفتے تو بعد میں بڑے ہی محبت اور شوق دے نال ایک نبی علیہ السلام دا فرمان تواڈی چولیاں دی زینت بنانا چاہنا. انسان کسے پلیکھے اندر نہ روے. اور میں تھوڑے دن پہلے دیکھ رہے آساں گجرانوالا دا ایک بہت بڑا نام ہے جنہاں دا نام گلو بٹ دے نام تے بندہ بڑا مشہور ہے. مشرف دور دے اندر انہیں کئیاں نو سدھے فائر لگائے، بچیاں نو قتل کیتا. میں کل دیکھیا کہ ان بیڈ تے پہ ہے اور کتنے سال ہو گئے نے بیڈ تو اٹھ نہیں سکیا. کدی بھی اپنے عہدے دا غرور بندے نو کرنا چاہیے نہیں کرنا چاہیے، کیونکہ صدا دن ایک جیسے نہیں رہنے. بڑے بڑے جوان بیماری آئی تے ککھاں منگو رو لگے، بڑیاں بڑیاں دولتاں لے بیماری آئے تے مرگ والے بستر تے رب دے کولوں موت منگ دے ہوئے نظر ہوندے نے. اور لوگوں ایک قانون میرے بادشاہ دا، ایک نظام میرے اللہ دا فرمایا، اے موضوع بیان کیتا. اور لوگوں صدا وقت ایک جیسا نہیں جے رہندا، صدا دن ایک جیسے نہیں رہندے. اے نہیں ایس مجلس اندر تسی کنے بیٹھے ہو کوئی اے بندہ نہیں کہہ سکتا حضرت جی میں ساری زندگی دکھان دے اندر ہی گزار دیتی ہے. اے بھی کوئی نہیں کہہ سکتا کہ میں ساری زندگی میں سکھ اندر گزاری ہے، دکھ نہیں آیا. سکھ تے دکھ دو میں بندے دی اللہ نے زندگی دا حصہ بنا دیتے نے. کسے نو دکھ آوے اولاد دا، کسے نو دکھ آوے کاروبار دا، کسے نو دکھ آوے نماز چھٹن دا. یہ دکھ تے سکھ بندے دی زندگی دا حصہ نے. بڑی محبت نال شوق نال تشریف رکھنا. فرمایا اگر دکھ آوے تے اپنی زبان چو کہنا رضیت باللہ، اللہ میں تیرے تے راضی ہاں جس حال اندر تو رکھے ہے. تے جے اگر سکھ آوے تے کہنا الحمدللہ، اللہ ساریاں تعریفاں تیریاں نے میرے پلے کچھ بھی نہیں. بڑی محبت نال میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے آنو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ دے قرآن وال غور کرنا بڑی محبت نال. خالق کائنات دا قرآن سننا اور مالک کائنات نے بڑا پیارے انداز دے نال اس عنوان نو بیان فرمایا. دن صدا ایک جیسے نہیں رہندے اور حالات بدل جاندے نے، وقت بدل جاندہ. قرآن اللہ دا عزیزان من میرا مسلمان میرا اس بات وال غور کرنا. رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آوے شوق نال پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا اور خالق کائنات دا قرآن اس بات دا ذکر کر رہے ہیں فرمایا لَإِن شَكَرْتُمْ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ فرمایا اللہ تعالیٰ اگر خوشحالیاں دے اندر اللہ دنیا دے سکون اندر اللہ سب کچھ دے دے اپنی زبان حال چو کہنا اللہ تیرا شکر الحمدللہ رب العالمین اللہ تعریفاں تیریاں نے اللہ ثناواں تیریاں نے اللہ حمدہ تیریاں نے اللہ اے دنیا دا نظام ہی تیرا اللہ احساناں بھی تیریاں نے اللہ اے جسم تو ہی بنایا اللہ اے اکھاں تے ہاتھ عطا کیتے نے تو ہی کیتے نے اللہ ایک اللہ دی ایک نعمت دا انسان شکریہ ادا نہیں کر سکدا میری ابیرہ فرمایا جیڑا بندہ اپنی زبان جو کہندا الحمدللہ مکان ویکھے تے کوئی کہہ دے وے تیریاں بڑیاں محنتاں نے اینا دیواراں دے اندر تیری محنت شامل ہے اینا دیواراں دے اندر تیرا خون شامل ہے اور محنت کر کے کوٹھی بنائی آؤ بنگلہ بنایا ہی میرے ابیرہ اے نہیں کہنا ہاں جی بڑی محنت کی دیا کیا کر الحمدللہ اور تعریفاں اگر ساریاں نے اس بادشاہ آواز دے میرے ابیرہ اللہ دا ذکر کرنا آکھنا الحمدللہ رب العالمین اللہ فرمان دینے جڑا بندہ قینا اپنی زبان میں حال جو لئن شکرتم جڑا شکر ادا کرے گا فرمایا لَأَزِيدَنَّكُمْ انہوں میں مزید رزق دے مانگا رزق آوے تے شکر ادا کریا کر دولت آوے تے شکر ادا کریا کر میرے ابیرہ اچھا وقت آوے تے شکر ادا کریا کر فرمایا جڑا خوش ہو جاندہ ساڑھے تے ساڑھا شکر ادا کرنا شروع کر دیندہ اللہ اسی ایدیاں خوشیاں دے اندر اضافہ کر دینے اللہ دولت دے اندر برکت کر دینے میرے ابیرہ فرمایا جڑا ساڑھیاں نعمتاں تو منہ پھیر لیندہ بھی ساڑھے بارے الفاظ ٹھیک نہیں بول دا کفریہ الفاظ بول دا بھی پتہ نہیں اللہ نے بیماریاں میرے واسطے رکھیاں سن آزمائشاں میرے واسطے رکھیاں سن خالق کائنات فرمان دینے فرمایا لئن کفرتم فرمایا اگر کفر کرے گا ان عذابی لشدید اسی عذاب اندر شدید عذاب اندر اسی مبتلا کر دے مانگی میرے ابیرہ لیکن انسان اتنا غافل ہے انسان اتنا غافل ہے لوگو اور رب سب کچھ دے وے تے اللہ دا شکریہ جدوں کچھ بھی پلے نے تے رب دا شکریہ ادا کر داوے تے اللہ سب کچھ دے دے وے میرے ابیرہ اے اللہ دے در تے نہیں ہوندہ اللہ دے سامنے آکے سوال نہیں کردہ میرے ابیرہ توجہ کرنا دراؤ نام بڑے خوبصورت بندہ رکھ لیندہ وے میرا نام بڑا پیارا علی رکھ لے آؤ ابو بکر رکھ لے آوے میرے ابیرہ نام پیارے رکھ لیندہ وے لیکن لوگوں انہوں رب دا شکوہ کر دیاں نظر آؤندہ وے میں محبت دا ترجمہ کر دیاں پیار دی گل بھی کر دیاں توجہ کرنا دراؤ حضرت علی دا نام کتنا پیار ہے کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی ایک شاعر بڑی محبت نال آمدہ نام تو نے محمد علی رکھ لیا
کیا یہی بس مسلمان کی پہچان ہے؟ نام تو نے محمد علی رکھ لیا، کیا یہی مسلمان کی پہچان ہے؟ وقت تجھ کو نہیں بندگی کے لیے، وقت تجھ کو نہیں بندگی کے لیے، حق سے غافل ہے تو زندگی کے لیے، اور وقت تجھ کو نہیں بندگی کے لیے، حق سے غافل ہے تو زندگی کے لیے، حق سے غافل ہے تو زندگی کے لیے، اور بندگی چھوڑ دی زندگی کے لیے، بندگی چھوڑ دی زندگی کے لیے، کیا یہی بس مسلمان کی پہچان ہے؟ مطلب ہوئے تے رب دے در تے پورا ہو جائے تے اللہ دے در تے اونا پسند نہیں کردہ، رب دا شکر ادا کرنا پسند نہیں کردہ۔ عزیزان من میرے مسلمان میراؤ، اس بات وال تو توجہ کرنا، غور کرنا دراؤ۔ خالق کائنات دا قرآن اعلان کر رہے آوے، فرمایا توجہ کرنا، اللہ دا قرآن بولے آؤ، فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بین الناس، فرمایا کائنات دیو لوگوں سدا دن ایک جیسے نہیں رہتے، اللہ وقت بدلم تے قادر، میرے ابیرا اللہ عزت دین تے قادر، اللہ دولت دین تے بھی قادر۔ اگر دنیا اندر عزت کسے دے ہاتھ اندر ہوندی، میرے ابیرا لوگ ذلیل و رسوا ہو جاندے، اور لیکن عزت دیوے تے میرا بادشاہ دیوے، فرمایا وَتُو عِزُّ مَن تَشَاءُ وَتُو ذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ میرے ابیرا دولت دیوے تے اللہ، میرے ابیرا اللہ سب کچھ دیوے تے او واپس لیم تے بھی قادر ہے، میرے ابیرا جڑا دے سکتا ہے او لے بھی سکتا ہے، اور لوگوں شکوا نہیں کرنا رب دا، اور جڑا مومن بندہ ہوندہ وے نا او ہر حال دے اندر اللہ دا شکریہ ہی ادا کر داوے۔ اللہ جس حال اندر تو رکھے آوے، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، رب دے حبیب علیہ السلام نے فرمایا، آقا فرمان دینے جڑا بندہ رب دا شکر ادا کرنے والا وے، میرے ابیرا اللہ نے نعمتاں دیتیاں نے اور شکر ادا کر داوے، میرے ابیرا جے رب تعالیٰ نے میرے ابیرا توجہ کرنا دراؤ، کوئی مصیبت دے اندر مبتلا کر دیتا وے، تے جڑا مومن بندہ وے اللہ دی رضا تے راضی رہندا وے، اللہ دے شکوے نہیں کردا، اللہ دا شکوہ نہیں کردا، میرے ابیرا رب دی رضا تے راضی رہندا۔ آقا فرمان دینے اللہ کل قیامت والے دن جڑے لوگ اللہ دے دربار اندر کھڑے ہونگے، نفس و نفسی دا عالم ہوئے گا، اور لوگوں اے سورج جڑی تبش نہ آج بندے پسینے اب دے اندر، فرمایا جدو کوئی سایہ کل قیامت والے دن نہیں ہوئے گا، اللہ اپنے عرش دا سایہ اونا لوگانوں دے گا جڑا بندہ خوشی دے ویلے شکر کر داوے، غم دے ویلے اللہ دی رضا تے راضی رہ کے صبر کر داوے۔ میرے ابیرا نبی پاک دا فرمان، اللہ تعالیٰ کل قیامت والے دن عرش دے سائے دے نیچے انہوں کھڑا کر دے گا۔ میرے ابیرا توجہ کرنا درا، اور میں جڑی گل کرنا چاہنا آکھے اب تلک الایام، اور تلک الایام، ایام کہندے نے دنانوں، فرمایا تلک الایام نداولھا بین الناس، اللہ دن پھر کے لے آم دینے۔ میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام سفر کر رہے نے،
چل دیاں بیت اللہ آیا اللہ تو انہوں بیت اللہ لے جاوے میرے ابیرہ اللہ اسی سال اپنے کر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے میرے ابیرہ میرے آقا آئے نے میرے پیغمبر دے جانشار میرے نبی دے صحابہ نال نے میرے ابیرہ آقا فرما دے نے اے بیکھو بیت اللہ دیاں چابیاں کدے کون نے بیت اللہ دیاں چابیاں میرے ابیرہ آقا فرما دے نے فرمایا بیت اللہ دیاں چابیاں اسی عمرہ کرنا چاہنے آقا علیہ السلام نو کسے دسے آکھیا سونے حضرت عثمان نام دا بنداوے او دے کول بیت اللہ دیاں چابیاں نے میرے ابیرہ بلایا گیا عثمان نو اجے کلمہ نہیں پڑھیا اجے نبی پاک دا کلمہ نہیں پڑھیا حضرت عثمان آئے نے اور لوگوں میرے آقا فرمان دے نے فرمایا عثمان بیت اللہ دیاں چابیاں دے دے اسی عمرہ کرنا چاہنے عمرے دی نیت نال آیا میں آیا تے میرے غلامی نال آئے نے میرے ابیرہ عثمان کلمہ نہیں پڑھیا فرمان دے نے آندے نے نہیں میں تھانو چابیاں نہیں دے مانگا مرکز ام القرآن دے اندر آنے والو حضرت عثمان نے انکار کیتا وے چابیاں کدی سجے ہاتھ تے چھوٹ دینے کدی کھبے ہاتھ تے چھوٹ دینے انام دی چھڑکم دیاں آبادہ آ رہیاں نے میرے ابیرہ آقا فرمان دینے فرمایا عثمان آج مان نہ کر صدا دن ایک جیسے نہیں ہو رہے دے صدا وقت ایک جیسا نہیں رہندا میرے ابیرہ توجہ کرنا تراؤ اور لوگوں جدو مکہ فتح ہوئے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اللہ تعالیٰ نے فتح دیتی ہے نا چابیاں میرے مصطفیٰ دے ہاتھ دے اندر او بیت اللہ رب دا کر جہراوے حضرت خلیل پیغمبر نے بنایا او دیاں چابیاں میرے مرشد پاک دے ہاتھ دے اندر سرکار مدینہ امام الانبیاء نے چابیاں پھڑیاں ہویاں نے حضرت عثمان اور لوگوں ایک کون عثمان میرے پیغمبر دا دوہرا دماد عثمان جنہوں میرے آقا نے آکھیا عثمان فی الجنہ عثمان جنتی شہداد آوے حضرت عثمان آئے نے میرے ابیرہ عجب نبی دا کلمہ پڑھے آوے نبی تے ایمان لے آمدہ وے چابیاں بیت اللہ دیاں میرے آقا دے ہاتھ دے اندر میرے ابیرہ آقا کدی چابیاں نو ادھر سٹھ دینے کدی ادھر سٹھ دینے اونا دیاں چھنکم دیاں آبادہ دیاں نے میرے آقا فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے عثمان میں تینوں آکھیا سی صدا دن ایک جیسے نہیں رہندے تینوں میں کیا سی صدا وقت ایک جیسا نہیں ہو رہندا کل تیرے ہاتھ دے اندر آج ساڑھے ہاتھ دے اندر میرے آقا علیہ السلام فرمان دینے عثمان ای چابیاں لے لاؤ قیامت تک تیری آل اولاد دے اندر ای چابیاں جان گیاں آج بھی بیت اللہ دیاں چابیاں جنام دے ہاتھ دے اندر نے او میرے عثمان دی لڑی دے اندروں نے میرے ابیرہ لوگوں صدا وقت ایک جیسا نہیں دے رہندا او میرے اللہ چاہوے او بادشاہانو فقیر بنا دے وے او چاہوے تے فقیرانو بادشاہ بنا دے وے او چاہوے تے وزیرانو گلیاں تے ککھا مانگو رول دے وے او چاہوے تے صدیاں تے بیمارانو او شفاما عطا کرم تے قادر میرے ابیرہ توجہ کرنا نراؤ اے سارا نظام میرے بادشاہ داوے اے سارا نظام میرے اللہ داوے میرے ابیرہ توجہ کرنا دراؤ ہے او اپنی مرضی والا جو چاہے سو کردہ ہے او اپنی مرضی والا جو چاہے سو کردہ ایک او کلا باج شریکوں تے ہے بے سلطان امردہ ایک او کلا باج شریکوں ہے او سلطان امردہ
بادشاہانو تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا اے بادشاہانو تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا آجزاں تے مسکینہ تائیں او دے دے ویس تخت شہانہ میرے ابیرہ مرضیاں میرے بادشاہ دیاں او جیدہ چاوے وقت بدل دے وے او جنہوں چاوے شفاواں دے دے وے او جنہوں چاوے عزت دے دے وے اور رب کسے نو عزت دے وے نا تے حسد دی اگ دے اندر نہ جلیا کر رب کسے نو عزت دے وے نا تے کسے دی عزت وے کے سڑیا نہ کر رب کسے نو عزت دے وے نا او دے خلاف پروپو گنڈا نہ کریا کر رب کسے نو عزت دے وے نا او دے بارے چگلیاں نہ کریا کر رب کسے نو عزت دے وے نا او دے بارے بددعا نہ کریا کر رب کسے نو عزت دے وے نا او دے بارے دل اندر حسد پیدا نہ کریا کر اے گڈی ویکھ کسے دی نہ سریا کر نہ اوکے ہوکے پڑیا کر نہ بیکھی کم شریکاں دے اے سکھ مل دینے نال نصیباں دے او جنو چاوے بادشاہ بنا دے وے میرے امیرہ آج کئی بندے نے اللہ عہدہ دے دے وے نا لوگوں وقت بدن لگیاں ٹائم نہیں جے لگ دا اللہ کسے نو عہدہ دے وے نا اپنے عہدے دے نشے اندر آکے اے غریب نال زیادتی نہ کرے آجے اپنے عہدے دے نشے اندر آکے امیر دا ساتھ نام دے آجے اپنے عہدے دے نشے اندر آکے میرے ابیرہ اوے او بادشاہ جڑے نے ہواواں دے اندر اور سفر جڑا کردہ جہاداں دے اندر سفر کرنے والے اور جنہ دا لائف سٹائل دنیا نے ویکھیا اور جڑے ہزاراں گڈیاں تے نکلن والے اور جنہ دے اگے پیچھے لوگ نظر آندے سن آج انہاں دیاں قبراں بنیاں نے تے قبراں تے کوئی جانا بھی پسند نہیں کردا جنہوں ملن واسطے ٹائم لیا جاندا سینا اور جنہوں ویکھن واسطے دنیا ترس دی سینا آج قبرستان دے اندر پینے تے انہاں دیاں قبراں تے کوئی مٹی پان واسطے نہیں ہوندا اپنے عہدے دی لالچ اندر اپنے عہدے دے غرور اندر کسے دے ظلم نہ کری عہدہ صدا نہیں ہو رہندا اے بڑے بڑے وزیر آئے تھے ٹر گئے اے بڑے بڑے راجے آنو موت نے نہ چھوڑیا جدے اتھے دل آیا اوہ پھول توڑیا ہرے برے باغ کئی ہو گئے ویرانے ہوئے بندے آ جہان اتے کرینا گھمانے ہوئے میرے امیرہ اے عہدے صدا نہیں رہندے مالک کائنات نے فرمایا آکھے اب تلکل ایامو نداولھا بین الناس اس آیت دا ترجمہ سنیا جے محبت والا نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی نہ سارے چہرے ہس دینے نہ ہر ایک صورت رونی ویرو پنڈ دکھام دی سر تے چاہ جس ٹونی اس ٹونی پیا بندہ پامیں کچھ کرے پیا بندہ پامیں کچھ کرے او جو ہونی ہے سو ہونی ہے کتے غمان تو چھٹی ملتی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی وال انگوران دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لائیاں میلے ہومن کئی ہندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بوتے کرما والے نے کتے لسی پیننو مل دی نہیں کئیاں کتے دودی پالے
نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا وچنا والے نے کتے اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں کئی دیم دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے جمل تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جارے نے کتے مولانا محمد حسین شیخ پوری دا جنازہ اٹھے آؤ کتے مولانا محمد اقبال قصوری صاحب دا جنازہ اٹھے آؤ کتے مولانا محمد عبداللہ گلداس پوری صاحب دا جنازہ اٹھے آؤ کتے مولانا محمد شریف الہبادی صاحب دا جنازہ اٹھے آؤ کتے مولانا محمد حافظ عبداللہ شیخ پوری دا جنازہ اٹھے آؤ کتے سید خاندان دے عظیم چشم و چراغ سید عبدالغنی شاہ دا جنازہ اٹھے آؤ ایسا مجلس اندر کنے آئے نے کسی نے اپنے ویر دا جنازہ اٹھایا کسی نے اپنی بہن دا جنازہ اٹھایا کسی نے اپنے باپے دا جنازہ اٹھایا کسی نے اپنی اماں دا جنازہ اٹھایا کتے جمل تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جارے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دینے کئی میت نو محلارے نے کتے شیرے گانے پہ بن دینے کئی قبراں بچ دفنارے نے کئی کرسیاں تے چر بیٹھے نے کئی کدے دے چر کے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اللہ دا قرآن اعلان کر رہا فرمایا ان اللہ مع الصابرین فرمایا صدا دن ایک جیسے نہیں رہندے مان نہ کری اپنی جوانی دا اپنی دولت دا اپنے عہدے دا اپنی کوٹھیاں بنگلیاں دا صدا وقت ایک جیسا نہیں رہندا مینوں گجرا والا دے اندر ایک نوجوان آیا مینوں آندا حضرت جی اے مسجد دا جنہ کام ہونا لے میں پیسے ادا کرانگا پیسے لے کے کام کروایا رب دی قسم ایک دن آیا آندا حضرت جی میں تواڈے نال ایک گل کرنی ہے میں کہا دسو عبدالوحید دا نام ہے آندا حضرت جی اج جمعہ پڑھاؤ گے تے میرے واسطے اعلان کریا جے میرے گھر ایک ڈنگ دا بھی آٹا موجود نہیں اتنی بات کہی میں پریشان ہو گیا او بندہ جرا رب دے کرانچ پیسے لان والا وقت ایک جیسا نہیں رہندا کئیاں بادشاہاں نو منگن تے مجبور کر دیندا مظفر آباد دے اندر زلزلہ آیا تے میں پڑھیا زلزلہ آیا جدو زلزلے دے دوران لوگاں نے اپنی زکاة پورے پاکستان اندروں بھیجیے تے زلزلے دے دوران عورتاں دی لین لگ گئی تے ایک عورت زکاة لین واسطے آئی دامن لین واسطے آئی دین والا بھی چیخا مار کے رو پیا تے لین والی عورت بھی رو پئی کسے پوچھیا روم دی وجہ آندے نے 4 دن پہلا ایسا عورت نے اپنے مال دے بچو 8 لاکھ دی زکاة دیتی ہے اوہی عورت آج زلزلہ آیا ہے سب کچھ مک گیا ہے کار کچھ نہیں تے آج زکاة لین تے مجبور ہو گئی ہے اور صدا جوانی صدا دولت ایک جیسا وقت نہیں رہندا امام سعدی رحمت اللہ علیہ نکلے تے رب دے سامنے شکوا توجہ کرنا درا ایک رب دے سامنے شکوا کیتا پتہ کی شکوا کر دینے عزیزان نمان میرے مسلمان میراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ امام سعدی رحمت اللہ نکلے نے تے چل دیاں حضرتانوں اٹھایا تے بتا کیا دینے مسلمانوں نبی دا کلمہ پڑھنے والو حضرت امام سعدی فرمان دینے اللہ سونیا میں وقت دا امام اللہ میں
تیرے بندیاں نو تیرے دین نو دین سکھانا وا تیرے بندیاں تک تیرے دین دا کام کرنا وا اللہ میرے پیراں تھلے پان جوگی جتی بھی کوئی نہیں میرے ابیرا شکوا کیتا رب دا رب دے شکوے کرن والے آؤ جگہ جگہ تے بہ کے کہنا رب نے سانو کی دیتا وے بیماریاں رب نے ساڈے واسطے رکھیاں سن آزمائشاں رب نے ساڈے واسطے رکھیاں سن میرے ابیرا رب دا شکوا نہ کریا کر رب دا شکوا نہ کری سن جواب سنیا جے امام صاحب دی دعا کیتی ہے نا تھوڑا جیا اگے گئے نے وکھیا کیے ایک بندہ زمین تے رڑدا پیا وے میرے ابیرا او دے پیر موجود کوئی نہیں او دیاں لتاں موجود کوئی نہیں اس ویلے سجدے دے اندر کہندے نے اللہ مینوں معاف کر دے پیراں تھلے پان جوگی جتی نہیں اللہ چلن جوگے پیر تے عطا کیتے نہیں نا ہر حال دے اندر رب دی رضا تے راضی رہیا کر رب دے در تے آیا کر نوجوانوں اگر ذہن اندر شیطان خیال پاوے نا کہ رب نے سانو دیتا کیے میرے ابیرا رب نے صحت دیتی ہے اے بڑی اللہ دی رحمت ہے رب نے مال دیتا اے رب دی رحمت ہے اللہ 3 ٹائم کھانا دے رہے آوے اے رب دی رحمت ہے اللہ نے سونا لباس دیتا اے رب دی رحمت ہے اللہ نے حسن دیتا جوانی دیتی رب دا شکر ادا کریا کر شکوے نہ کریا کر شکوے نہ کریا کر اگر شکوا رب دے سامنے کرن لگے نا گجرا والا تو آئے ہوئے فقیر دی اس گل تے ضرور عمل کریا دے جدو رب دا شکوا کرن لگے نا سمندری دے ہاسپٹلاں دے چکر لایا کر فیصلہ آباد دے ہاسپٹلاں دے چکر لایا کر تیرے تو سونے مال بھی بڑا بے دولت بھی بڑی ہے ہسپتالاں دے اندر بیڈاں تے اڈیاں رگڑ دینے اللہ سانوں میں شفا دے اسی بھی جا کے نماز پڑھیے اللہ سانوں میں شفا دے اسی بھی جا کے جمعہ پڑھیے لوگوں صدا دن ایک جیسے نہیں دے رہے دے میرے ابیرا توجہ کرنا کراؤ رب دا قرآن بولے آکھے آؤ خالق کائنات فرمان دینے فرمایا یوسف اعرض عن هذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین حضرت نبی یوسف علیہ السلام میرے ابیرا توجہ کرنا پڑھاواں نے نال لے آوے نا آندے نے تھاڑا باپ جیڑا وے یوسف دے نال ہی پیار کردا ساڈے نال پیار کردا کوئی نہیں ساڈی تھاڑا خیال نہیں رکھدا ساڈے نال اتنی ہمدردیاں نہیں کردا آندے نے بابا ساڈے نال یوسف نو بھیجو نا اسی اج یوسف نو نال لے کے جانا چاہنے ہیں باپ نے اجازتاں دتیاں نے انہاں نے اٹھایا لوگو حسد دی اگ دے اندر چلن والے کسے دی عزت ویکھ کے حسد اندر نہ آیا کر کسے دی زندگی دے نال کھیلیا نہ کر میرے ابیرا انہاں نال لے آوے باپ دے سامنے کہندے نے یوسف آ جاؤ تو ساڈا ویر تے ویر تے ویران تے دردی ہوندے نے ویر تے ویران دے نال دکھ ونڈاوندے نے ساڈا تو ویر تے ساڈے وچوں سب تو چھوٹا وے یوسف آ جا اسی پیار کران گے اسی تیرے نال بڑی محبت کران گے ساڈے دل دے اندر تیرے واسطے کینہ کوئی نہیں ساڈے دل اندر حسد کوئی نہیں میرے ابیرا سمندری دے نوجوانوں دل دے اندر حسد دی اگ دے اندر چلن والے آؤ دل دے اندر مسلمان پائی واسطے کینہ تے حسد رکھن والے آؤ آندے نے او یوسف آ جاؤ اسی پیار کران گے تیرے نال محبت کران گے انج یوسف نو باپ دے سامنے اینا کندیاں تے اٹھایا وے تے لے کے جا رہے نے چل دیاں توجہ کرنا دراؤ وقت دور چلے گے نے تے چل دیاں اینا نے یوسف
یوسف نو اتھو ہی زمین تے گرایا کوئی اٹھے آتے تھپر مارنے شروع کر دیندے کوئی اٹھ دیتے ظلم کر داوے اینا تے دل اندر حسد آیا اور لوگوں سمندری دے نوجوانوں اے مسلمانوں آج حسد آیا تے ویر ویران دے دشمن بن گئے نے حسد نے کرام دے کر برباد کر دیتے نے اے سب تو چھوٹا ویر اے ویر تے بڑے ویر ہومنا اپنے چھوٹے ویران دی خاطر جان دے دیندے نے اپنے ویرانوں کوئی اے مارم دی کوشش کر دے نہ کر داوے نہ تے ویر اگے آ جاندے اے میرے چھوٹے ویر نو نہ مارے آجے او دے حصے دا منو مار لے میرے ویرے نو کچھ بھی نہ کے آجے اے میرے ویرا اینا ظالمانے اے یوسف چھوٹی عمر اینا تھپر مارنے شروع کر دیتے نے حضرت یوسف کھیندے نے آندے نے ویروں میرا قصور کیے آج تو بعد میں بابا دے سامنے نہیں آواں گا میں ابو دے سامنے نہیں آواں گا منو مارو نام منو اپنے باپ دے کول لے جاؤ میرے ویرا حضرت یوسف فرماندے نے ویرو منو مارو نا میری تے دنیا تے امی زندہ کوئی نہیں میری امی دنیا تو چلی گئی ہے میرے ویرا اینا ظالمان نے اٹھایا تے کو تے اندر سٹھ دیتا وے حضرت یوسف نے پکڑیا اینا چھڑیاں ماریاں نے حضرت یوسف نو خو اندر سٹھے آوے ایک کافلہ آ رہے آوے ایک کافلہ آ رہے آوے اینا نے مصر وال جان مصر دیاں منڈیاں وال جان میرے ویرا ایک کافلہ آیا وے اینا نے پانی دی تلاش اندر اینا نے خو دے اندر نا اینا نے برتن پیجے آئے تے یوسف باہر آیا میرے ویرا باہر آئے نا اینا نے آکھیا غلام مل گیا وے ایدہ مصر دیاں منڈیاں دے اندر سودا کرانگے تے انہوں بیچ کے پیسے کماوانگے اینا دے ویرا نے بیکھیا حضرت یوسف دے ویرا نے آندے نے لے جاؤ انہوں واپس آؤن نام دے آجے انہوں واپس نام دے آجے انہوں میرے ویر لے جا انہوں میرے ویرا توجہ کرنا دراؤ انہوں ظالمانے اے جڑے ویر نے حضرت یوسف دے آندے نے لے جاؤ انہوں واپس آن نام دے آجے میرے ویرا ایک کافلہ چلن لگاوے نا حضرت یوسف فرمان دینے فرمایا گل سنو کافلے والے ہو میں تھوڑا غلام میں تھوڑا نوکرہ آج آخری ویلے منو اپنے ویران دے نال ملاقات کرم دے ہونا آج آخری ویلے میں اپنے ویرانوں ملنا چاہنا ماں میرے ویرا یوسف آئے نے کوئی تھپر مارد اندر ٹور جاؤ کدی کسے والے جام دینے کدی کسے والے جام دینے میرے ویرا توجہ کرنا یوسف کہیں دینے دینے میں تھانوں ملن واسطے آیا تے جامدے آپ کہیں دینے لے او یار حوالے رب دے تے مل لو جامدی باری ایسا ملنے نو میں یاد کرے سا تے روسا عمرہ ساری تے اگلی گل یوسف کر دینے میرے ویرا اگلی گل سنے آندے نے تسی کرام وچ خوشیاں بسو تے آسان نصیب جدائیاں تسی کرام وچ خوشیاں بسو کٹھے ویر رہندے ہو میرا ویر ایک بنیامین او دے تو علاوہ میرا ویر کوئی نہیں پائی پائیاں ہم دے دردی ہم دے تے پائی پائیاں ہم دیا باواں حضرت یوسف پتا کیا ہم دے نے کافلے والیاں پکڑیا چل غلام ساڑا تے جامدے آپ کہیں دینے آمدے نے توجہ کرنا فرمام دینے یوسف اور تو سان کرام وچ خوشیاں بسو تے ساڑے نصیب جدائیاں رول کے بین نصیبہ والے تے نال پیاریاں بھائیاں
چومے دستارا چومے اور سر چومے دستارا چومے تے دیندہ نیک دعائیں اے کربار یعقوب نبی دے تانو خوش رکھے رب سائیں حضرت یوسف علیہ السلام گینے اللہ نے وقت بدلیا او لوگو وقت ایک جیسا نہیں جے رہندہ اور حالات ایک جیسے نہیں رہندے اور دولتاں میں ہر ویلے اپنے کول نہیں جے لیندے عہدے ہمیشہ نہیں جے رہندے اور وقت بدل جاندہ اور دیکھو وقت بدلے آکے نہیں بدلے آؤ آج اللہ نے حضرت یوسف نو مصر دا بادشاہ بنایا اور جنہ ظلم کی تاوے فقیر بن کے یوسف دے سامنے کھڑے نے میرے ابیرہ توجہ کرنا دراؤ او چاوے تھے بادشاہ مانو ہے او اپنی مرضی والا او جو چاہے سو کردہ میرے ابیرہ او چاوے فقیرانو بادشاہ بنا دے وے گل مکھ دی مکاواں میرے پیغمبر دا ایک غلام ہے جناب دا نام حضرت ابو طلحہ وے مسلمانوں نبی دا کلمہ پڑھنے والو میرے ابیرہ ابو طلحہ فوت ہوئے نینا زندگی بڑی محبت والی گزر دی جا رہی ہے تے حضرت ابو طلحہ دی وفات ہوئی ہے نا اے نام دی بیوی ام سلمہ اور لوگوں روگ صدا نہیں جے رہی دے اور روگ زندگی دے اندر لگ جامنا تے کئی رب دے کولوں دور ہو جام دینے اے نانا میرا بیر اے دکھ بندے دی زندگی دا حصہ ہوں دینے اے سکھ تے دکھ آ جام دینے اے دکھئے دی گل یارو دکھیائی جانے تے سکھئے نو کی خبراں پیارے جنان دے یارو موت نے مارے تے تک تک رون دے خبراں حضرت ابو طلحہ فوت ہوئے نے کسے دسے آؤ اللہ دے نبی جی او نام دی جڑی بیوی ہے نا ام سلمہ روئی جا رہی ہے اکھان دے اندروں آنسو بہائی جا رہی ہے اپنے خامن دی جدائی اندر جنہ راج کے کھادا ہوئے سردہ سائیں زندہ بے جنہ راج کے کھادا ہوئے جنہ دے کول ایسو آرام بھی ہوئے جنہ دے کول دنیا دیاں دولتاں ہوئے اور جنہ دے اگے پیچھے لوگ ہوئے اور جڑے بنگلیاں دے مالک ہوئے انہاں واسطے غریبیاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہو جاندیاں نے روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی کانڈ بلا کے نس جاندے نے رشتہ دار غریبی جسے دسیا سونے ام سلمہ تے او دے بچے اپنے باپ دی جدائی اندر روہی جا رہے نے ام سلمہ جڑیاں نے توڑی صحابیاں نے رو رو کے ہڈیاں دی بکھ بن گئی ہے خامد ٹور جاوے نا تے بڑے بڑے حوصلے ٹوٹ جاندے نے بچے یتیم ہو جاندے نے اور بیوی بیوہ ہو جاندی ہے سر تو خامد والا سایہ اٹھ جاوے میرے ابیرہ تلہ لوگ گلاں دے تیر مار دینے گالیاں دے تیر مارے جاندے نے اس عورت نو آندہ میں نکاح نہیں کرانگا اے عورت بیوائے ادا خامد کوئی نہیں میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے آقا علیہ السلام آئے نے انج دروازہ کھڑکایا ام سلمہ داؤ تے انج دروازہ کھلے آؤ تے سیدہ ام سلمہ روئی جا رہیاں نے آندیاں نے سونے آؤ میرا خامد ٹور گیا میرے بچے یتیم ہو گئے نے میرے بچے رات نو کہندے نے امی ساڑا بابا کدوں آوے گا ساڑا باپ ابو طلحہ کدوں آوے گا گھر دے اندر بھوک آ گئی ہے سونے میرا خامد ٹور گیا میرے پیغمبر دے کولو کسے دا رونا ویکھیا نہیں جے جاندا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا میرے نبی نے سنیا تے میرے آقا چھم چھم روئی جا رہے نے میرے ابیرہ اوش میری بہنوں بتاوے کہ خامندی جدائی دا صدمہ کی ہونداوے ہر پاسوں لوگ محبتہ والے دروازے بند کر دیں
ہوندے نے جس بیوی دے سر تو خامد والا سایہ اٹھ جاوے آقا فرماندے نے آج تیرے تے غم آیا اے غم دے اندر رب نو بھولن والیا سن جواب میرے آقا دا آقا فرماندے نے آج تیرے تے غم آیا وے اے خوشی تے غم بندے دی زندگی دا حصہ ہوندے نے صدا دن ایک جیسے نہیں رہندے آقا فرماندے نے پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا اللہ مصیبت آئیے انہوں ختم کرنے والا کلا بادشاہیں اللہ تو ہی شہنشاہیں حضرت ام سلمہ پر رہیاں نے میرے ابیراؤ غم خوشی دے اندر تبدیل ہون لگا جے میرے آقا علیہ السلام دی صحابیہ پڑھ دیا نے اللہم اجرنی فی مصیبتی میرے ابیرہ پڑھ رہیاں نے آسمان تو جبریل آئے نے آکے آتے نے سوہنیا سوہنیا سونیا اللہ دا حکم ہے ام سلمہ دے نال تسی نکاح کر لونا اس عورت دی خوشی دے کیا کہنے جدا خامد کائنات دا امام محمد رسول اللہ بن جائے صلی اللہ علیہ وسلم اینج نکاح ہویا تے سیدہ ام سلمہ بیٹھیاں نے آقا فرماندے نے ام سلمہ چند دن پہلے آنسو بہا رہی سا بیخ صدا دن ایک جیسے نہیں رہندے ابو طلحہ ٹھر گیا وے اللہ نے تینوں کائنات دا امام کائنات دا سردار محمد دید محمد رسول اللہ دی بیوی بنا دیتا وے لوگوں ایک پاسے غم ہوئے ایک پاسے خوشیاں ضرور امدیاں تیاں پارا فرمایا انما العسری یسرا انما العسری یسرا لوگوں خوشیاں ازمیشاں تو بعد آسانیاں بھی امدیاں نے صدا وقت ایک جیسا نہیں رہندا حضرات حالات دا مقابلہ کرنا جدو وقت اوکھا آ جائے اور زندگی دے اندر اونچ نیچ ہوندی رہندی ہے کدی چنگے ماڑے دن اوندے رہندے نے کدی رب دی ازمیش اندر داخل ہو جائیں کدی رب دا شکوہ نہ کرنا رب دے سامنے آ کے شکوے نہ کریا کر اے زندگی ایک رکھاں دی طرح میں کدی سکھ تے کدی دکھ زندگی اندر آؤندا کدی بیماریاں تے کدی تندرستیاں